تے قرآن نہیں پڑھیا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ ماں وہ بندہ مومن نہیں، وہ عورت مومنہ نہیں جنہیں اللہ تو دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے۔ اجے گلا ہون ڈیاں نے، آقا فرماندے نے جلیبی پتہ کر انہاں جے مشورہ کیتا ہے کہ نہیں۔ جلیبی براوی آن کے دروازہ کھڑکایا، کون ہے بھائی؟ صحابی بار دروازہ، کون ہے؟ میں جلیبی با۔ انہیں دروازہ نہیں کھولے، اندروں ہی واپس ہو گیا۔ بیوی آدھی باہر کون جے؟ آندہ سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، رشتہ ساڈے کولوں بیٹی دا منگدا، تے آٹا نہیں او دے گھری ایک وی ڈنگ دا، کچھ صلاح دے میرے تائیں۔ تے صحابیہ کی آندی ہے اللہ واہ پیغمبر دے صحابیو جتھے لیٹے ہو اللہ تھوڑیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرمائے، اچھی کہہ دو آمین۔ صحابی نے جا کے جدوں ایک گل سنائی ہے تے صحابی آگو آندی ہے سانو کسے قسم دا کوئی عذر نہیں، لیکن رنگ کالا ہے، ایک ہی ہے رنگ دا کالا ہے، سانو اے رشتہ منظور نہیں۔ آخ دی عورت سانو عذر نہ کائی ہے، جے بھیجیا اینو سچے نبی الہی ہے، پر رنگ دا کالا اینی بات سنائی ہے، اور کوئی عذر سانو نہیں۔ ہن مرید بھی بول پیا، مریدنی بھی بول پئی، تے جس بچی دا نکاح کرنا ہوگی آندی ہے بس کر اماں تو ہن جان دے، کالے تے گورے نیوں کم ایمان دے، اسی حکم دے بدے خادم نبی سلطان دے، کچھ نہ آکھیں دے تائیں۔ ماں اس کالے وال نہ ویکھ دے بھیجن والے وال ویکھ۔ کسے دی بیٹی دے رشتے دا انتخاب کسے دا باپ کردا ہے، ماں کر دیئے چاچی تائی کر دیئے، کسے دا خالہ کر دیئے ماموں کردا ہے پھپھی کر دیئے، نی ماں خوش ہو جا تیری بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے تے پوری کائنات دے سردار محمد نے کیتا ہے۔ اے جے این یقولو سمینا واتا، نکاح ہو گیا، اجے کچھ 2-3 دن 3-4 دن گزرے نے، احد دا اعلان ہو گیا، آجو بھی میدان احد۔ ہن جدو اعلان کرنے والے اعلان کیتا، ایک پاسے بیوی ہے تے دوجے پاسے آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، ایتھے پتہ لگدا کہ نا ایمان۔ ہن ساڈے ورگا ہوندا اللہ شادی اگے ہوندی نہیں، ہوئی ہے تو جنگ آ گئی، چلو اگلے پھر ٹر جاؤں گے، لیکن نہیں، ادھروں آواز پئی تے تلوار میں آن جو کڈی، پتہ کی ہوندا ہے میں تنوار دیواں میں منوار دیواں۔ اللہ یہ زانی شہید دی قبر نو جنت دا بغیچہ ہے۔ ہن ایک پاسے بیوی ہے دوجے پاسے آمینہ دے، میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نو وی کر کے دو کھنوار دیواں، میں ایسے نبی تو وطنوار دیواں، میں ایسے پھول تو چمنوار دیواں، میں اولاد پیل پائیوار دیواں، سنے بیویاں باپ مائیوار دیواں، میں سردار جگ تو میں جگوار دیواں، میں او دی جتی اتوں پگوار دیواں۔ یہ جلیبیب جاندے نے میدانے ہو 7 کافر جہنم رسید کیتے، خود بھی شہید ہو گئے۔
تے میرے پیغمبر نو پیار بڑا سی یار دے نال۔ آپ نے حاضری لائی نا تے پہلا سوال وہ جلئی بیب کتھے وے بھائی؟ پیغمبر نو دے پیار بڑا سی۔ میں کہا واہ کالے او نبی دے قدماں وچ بیٹھے عظمتاں مل گئیاں، جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو بھل بھلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس ابد چھڈ کے کلی سونے دے بوئے دے پا بیٹھے، پسروری انہاں ہور کی لینا ہے خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے۔ آقا فرمان لگے جلئی بیب کتھے؟ ایک سے یار اللہ رسول اوتھے دا لاشا پیا تے دوالے کافراں دیاں 7 کافراں دیاں لاشاں پیاں نے۔ آپ نے نہیں فرمایا اودی میت نو اٹھا کے لیاؤ، لاشے نو اٹھا کے، نہیں، آپ خود گئے، آپ نے جلئی بیب دی میت نو اپنے بازواں تے چکیا، اکھاں چوں آنسو تے نال آقا فرما رہے نے ھذا منی وانا منہ، جلئی بیب تو میرے وچوں ہے، میں محمد تیرے وچوں۔ مسند احمد دے الفاظ نے 3 دفعہ یہ بات کہی کہ تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں، تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں۔ قبر کڈی جاندی ہے، آقا دی قبر چ خود داخل ہوئے، گوڈے موندے مار کے دی میت نو لاہ چ رکھیا۔ ابو بکر آندے نے رنگ دا تے کالا سے پر ساریاں چوں نمبر لے گئے۔ قبر مکمل کیتی، آپ مدینے آئے نا تے سب تو پہلے دے گھر گئے، یہ دی بیوی نے جا کے دی شہادت دی خبر دیتی تے نال میرے نبی نے دے سین چ کھلو کے نا ہاتھ چک لے تے کی فرمایا اللہم صب علیہ الخیر صبا ولا تجعل عیشہا کدا کدا، عرشاں والے آ جلئی بیب دے رزق چ فراوانی عطا کر دے۔ مدینے دیاں انصاری عورتاں کہندیاں نے جدو مدینے چ قید پی جاندا سی پورا مدینہ جواں دا آٹا جلئی بیب دے گھروں کر کے کھاندا سی، ایتھے مکدا ہی نہیں سی۔ کیوں؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک ھم المفلحون۔ اس واسطے جتھے پیغمبر دی حدیث آ جائے کائنات جاندی ہے جائے، پر آمینہ دلال دا فرمان نہ جائے۔ اللہ منو تے تھانو قرآن و حدیث تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔